ماشاءاللہ سبحان اللہ۔ فرمایا میں بے نیاز ہو کے محبوب دا ذکر چھیڑن تو پہلا اپنی پکیزگی بیان کرنا تے تسی بھی جدو میرے محبوب دا ذکر چھیڑو اپنیاں زباناں نو پاک کر لیا کرو۔ اگر تہاڈا ذوق اجازت دے تے کھڑی دا بے تاج بادشاہ میاں محمد بخشار تے کھڑی رحمت اللہ تعالی آپ دی قلم نو وجد آ گیا تے آپ فرماندے نے جے لکھ بازی جے لکھ بازی ادھر صاحب آج سے کھڑی نے اپنا ذوق دیتا ہے نا اگر تہاڈا ذوق اجازت دے تو میں حضرت سلطان باہو رحمت اللہ تعالی کیونکہ شعر میں کدے نا ایویں بے تکے طریقے نال نہیں پڑھیا جتھے لگے اوتھے لاؤنا چاہیے تے جدوں عارفاں دے سلطان گئے نا جی اس پاسے حق نواز صاحب تے انہاں نے کمال کر دیتا آپ فرماندے نے سب تری کرو حضرت توجہ شش زمینہ تے شش اسمانہ تے شش پانی وچ دیکھو حرف دی کلام کیسی ہے ان اگے فرما دے نا 6 حرفاں دے سخن 18 تے 2 معنی تر سبحان الذي اسرا بعبده اللہ فرماتا پاک او ذات اور دعویٰ اللہ رب العالمین نے کیتا ہے دعویٰ جان والے نے نہیں کیتا دعویٰ بلان والا کر رہا ہوئے جدو مکے دے لوگاں اعتراض کیتا کیونکہ تو آڈے تے میرے کریم نے عرض کیتا یا اللہ میں راتوں رات جاواں گا راتوں رات آواں گا مکے والے تے کئی دشمن نے میری اس سفر نو میری اس سیر نو کون منے گا فرمایا پیارے حبیب کوئی منے نہ منے ابو قحافہ دا پتر ابو بکر تے اعلان
جائے گا۔ فرمایا کوئی منے نہ منے محبوبہ میں بلان والا خود اعلان کراں گا کہ سونا آپ نہیں آیا۔ اسرا اسرا دا فائل میرا اللہ وے، یہ دا مطلب کی ہے؟ اللہ فرماندا دنیا والے میرے محبوب دی سیر تے ادراج نہ کرنا، یار آپے نہیں آیا۔ اسرا اسا محبوب نو آپ سدیا جے، اسا محبوب نو آپ سدیا جے۔ فرمایا بے عبدہی، فرمایا اپنے بندہ خاص نو، اپنے بندہ بندے تے سارے ہی نے، عبد سارے ہی نے پر عبدو ہو، پھر عبد سارے ہی نے، عبدو ہو حضور نے۔ اور کئیاں نے روڑا پایا نہیں جی نعوذ باللہ من ذالک حضور زندہ نہیں، اپنی بس مزار دے کول سن دے نے، ایتھوں ایڈی دوروں نہیں سن سکتے۔ عبد دا معنی بندہ ہوندا ہے، عبد دا معنی کی ہے؟ بندہ۔ اسی نماز جنازہ پڑھن جاندے ہیں نا اکثر ہی، تے کیویں نیندے ہیں؟ 4 تکبیر نماز جنازہ، ثنا واسطے اللہ تعالیٰ دے، درود واسطے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے، تے دعائیں واسطے اس میت آنے ہیں نا۔ کیوں میت آنے ہے؟ بندہ سی پر وہ جسم وچوں روح نکل گئی، وہ جسم وچوں روح نکل گئی تے ہو گئی میت۔ جے جسم وچ روح ہے تے عبد ہے، جے جسم وچوں روح نکل گئی تے پھر کوئی مائی دا لال کلمہ پڑھ کے اے جملہ بدلے کھا اشہد ان محمدن عبدہ و رسولہ، سبحان اللہ صاحب، کوئی بدلے کھا جس مرضی مکتبہ فکر نال تعلق رکھدا ہوئے پر اے جملہ بدلن دی جرت نہیں کر سکتا۔ وہاں بریلی دیا تاجدارا تیری عظمت تو صدقے جاواں، تیری رفت تو صدقے جاواں، تیرے مدار تے اللہ کروڑا رحمتاں دا نزول فرمائے، تیری تربت نو سلام۔ بریلی دے تاجدار عرض کردے نے سونیا کو منے کوئی نہ منے پر اسیاں نے اب تو زندہ ہے، واللہ تو زندہ ہے، واللہ اچھا مینوں نا جی تقریباً کوئی 28-29 سال ہو گئے تقریراں کردیاں، تے میرا تجربہ ہے اج تک میرے مجمع وچ نا جی 2 طرح دے بندے نہیں بولدے ہوندے، باقی سارے بولدے نے۔ ایک وہ جنوں گھردیاں آکھیا ہوئے جا مسیتے چلا جا گلوں لے ساڈے ہوں، ایک وہ نہیں بولدا، تے ایک جنہیں کسی دی جُتی چوری پا کے جانی ہوئے۔ اے میرا زندگی دا پریکٹیکل ہے، تے اے ہن تسی آپے ہی تھرمامیٹر متاؤندے چھڈیا تسی چیک کرنا۔ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ، میرے جشن عالم سے چھپ جانے والے، میرے جشن عالم سے چھپ جانے میرے آقا دے غلاموں ذرا توجہ کریا جے۔ اللہ فرماتا
فرمایا میرا محبوب نہ سورج دی روشنی دا محتاج نہ چاندنی دا محتاج بلکہ چاند تے سورج تے محبوب کو خیرات لے کے ٹردے نے من وجہک المنیر لقد نور القمر تے پھر قبلہ تاری صاحب میرے آلہ حضرت دی قلم نو پھر وجد آ گیا تے آؤ فرماندے نے خورشید تھا کس زور پر کیا بڑھ کے چمکا تھا قمر خورشید تھا کس زور پر کیا بڑھ کے چمکا تھا قمر بے پردہ جب وہ رخ ہوا یہ بھی نہیں وہ بھی نہیں آقا دے غلاموں فرمایا لیلا من المسجد الحرام رات دے کلیلی سے وچ مسجد حرام تو لے کے الى المسجد الاقصى مسجد اقصی دی طرف ہن میرے آقا دے غلاموں ویکھو کنج دی سیر ہے اگر دنیا دار سیر کرے تے سیر باغاں دی ہوندی ہے سیر پارکاں دی ہوندی ہے سیر دریاواں دے پتنا دی ہوندی ہے میرے آقا دے غلاموں سیر سمندر دے پتنا دی ہوندی ہے لیکن آدھرا توجہ تے کری محبوب دی سیر دا آغاز بھی مسجد ہے جدھر جا رہے نے او بھی مسجد ہے تے مسجد دا معنی کیے کیوں جی مسجد دا معنی کیے کی ہاں نہیں جو تے پھر تسی تے دس ہی دینا سی مسجد دا معنی ہے سجدے والی جگہ جے ہور پنجابی چ کرو تے سجدے والی تھان جتھے سجدہ کیتا جاندا ہے تے سجدہ اوتھے ہوندا جتھے جگہ پاک ہوے ہن میرے آقا دے غلاموں ذرا توجہ کریا جے بلان والا بھی پاک جان والا بھی پاک جتھوں سیر دا آغاز ہویا ہے او بھی جگہ تے جتھے نبیاں نو نماز پڑھائی نے او بھی جگہ کیونکہ ادھر بھی مسجد ہے ادھر بھی مسجد ہے میرے آقا دے غلاموں ہن مسجد حرام وچوں آپ 27ویں شب ذرا توجہ تے کریا جے تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے عام الحزن والا سال ویکھیا جی دے وچ آپ دے شفیق چچا حضرت ابو طالب دنیا تو گئے جی دے وچ آپ دی رفیقہ حیات آپ دے دکھاں سکھاں وچ نال نال چلن والی پیاری بیوی تہاڈی تے میری اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ وصال فرمائی یہ بھی صدمے سن اور جب دے ہی حضور تھوڑی دیر بعد آپ طیف والیاں مگر بھی چلے گئے تے جدوں ادھروں بھی پریشانیاں ہوئیاں میرے آقا دے غلاموں انہوں نے بجائے کلمہ پڑھن دے پتھر برسائے جدوں پتھر برسائے میرے آقا دا غلام حضرت زید بن حارثہ نال نے حضرت زید کدی سجے کدی کھبے عرض کیتا سونیا میں اس وجہ تو نال چلنا وا جڑا بھی پتھر آوے میں اپنے جسم نو ڈھال بنا کے خود برداشت کر لواں لیکن جدوں جسم پاک لہو لوہان ہویا تے پھر صاحبو جویں زخم ٹھنڈے ہون درداں بھی اوویں ودیاں جدوں پہاڑیاں نو چٹ کے ہواواں ٹھنڈیاں پچھلی رات دیاں آئیاں نا تیرے تے میرے کریم آقا نے نظر اتاں اٹھائی میں نقشہ قرآن وچوں دیواں اللہ کریم فرماتا انما اشکو بثی وحزنی الی اللہ وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ
فرمایا انہاں پتھر برسائے نے. جبریل امین آئے، حضور جے میری خدمت دی لوڑ ہوئے تو میں کراں. حضور آپ فرمایا کی کرو گے؟ آقا جی میں انہاں پہاڑیاں نو چک کے الٹا سٹ دیاں گا جی میں چکی دے پڑاں وچ دانے پس کے انہاں دا وجود کلبن ہو جاتا ہے نا، اے بستی مٹ جائے گی. فرمایا جبریل جے اے ختم ہو گئے تے پھر مینوں رحمت للعالمین کون آکھے گا؟ میکائیل آ گئے. حضور میں بھی جناب دی خدمت وچ حاضر ہویا، اگر میری تسی خدمت قبول فرما لو انہاں دی روٹی روزی بند کر دئیے آپ ختم ہو جانا انہاں. فرمایا میکائیل یہ اے ختم ہو گئے تے میری رحمت دے قصیدے کون پڑھے گا؟ اسرافیل آ گئے. حضور میں سائرن بجاؤنا. فرمایا تسی بھی رہن دو. اسرائیل آ گئے. یا اللہ حضور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں انہاں دیاں روحاں کھچ لینا. تواڈے تے میرے کریم نے فرمایا تسی بھی رہن دیو. پھر ہاتھ چکے عرض کیتا اللہم اہد قومی فإنہم لا یعلمون. یا اللہ اس قوم نو ہدایت دے، انہاں نو آکھ دے مینوں سیانن میں کوڑا. میرے آقا دے دیوانیوں ہن تواڈے تے میرے کریم نے اے بھی صدمے ویکھے. آپ ایک رات 27 رجب دی رات کرو مدثر دی چادر دی بکر ماری تیرے تے میرے کریم مسجد حرام وچ تشریف لے آئے تے آپ مسجد حرام دے ہاتھے وچ آپ دی چچا زاد مشیرہ حضرت سیدہ ام ہانی دا گھر موجود ہے. اچھا گل ہے محبوب لاڈلا رب دا ہوئے تے حضور اپنے گھر بھی لیٹ جاندے، روز سرکار اپنے گھر آرام فرما ہوندے سن. اس دن ام ہانی دے گھر کیوں حضور تشریف؟ اس دن حضرت ام ہانی دے گھر وچ آن دی تشریف رکھن دی وجہ کی سی؟ ذرا توجہ کریا جی. میرے آقا دے غلاموں حضرت ام ہانی دے گھر وچ تشریف لے آنا اے دا مطلب اے نہیں کہ حضور جان دے نہیں سن. اصل گل اے کہ سرکار دے گھر وچ بغیر اجازت دے داخل ہون تو ایمان والیاں نو منع کر دیتا گیا. اللہ دا قرآن سنو نا. فرمایا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم. اے ایمان والے ہو میرے نبی دے گھر بغیر اجازت دے داخل نہیں ہونا. تے جے بغیر اجازت دے داخل نہیں ہونا تے اجازت کیویں لینی ہے؟ دروازہ کھڑکاونا او دے تو بھی منع فرمایا گیا. سنو اللہ دا قرآن فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. بنو تمیم قبیلے والے لوگ دوپہر ویلے نا سرکار دے حجرات دے باہر آن کے تے اچھی اچھی آوازاں دیندے سن. رب کریم نو یہ بھی گل گوارا نہیں گزری کہ کوئی آن کے میرے محبوب نو آواز دے وے. اگلی ایت کریمہ وچ فرمایا سونیا جے صبر کر کے بہ جاندے نا تے تسی جدوں باہر تشریف لے آوندے نالے بدوہا دے رکھڑے دی زیارت کر دے تے نالے اپنی حاجتاں پیش کر لیندے. ہن میرے آقا دے غلاموں سرکار دا دروازہ کھڑکاؤن دی بھی اجازت نہیں. سرکار دے گھر وچ بغیر اجازت دے داخل ہون دی بھی اجازت نہیں. اے ساریاں واسطے ساری امت واسطے تے جبریل امین بھی حضور دا غلام ہے، میرے آقا دا دربان ہے. جبریل امین حضور دے دربان نے. کہ میں نہیں آکھیا تساں نہیں آکھیا. تہاڈا اگر ذوق اجازت دے وے تے بابا فرید الدین مسعود گنجے شکر دے پانجے حضرت سید علاء الدین علی احمد صابر کلیری رحمت اللہ تعالی علیہ
آپ جدوں اس مقام تے گئے تے فرماندے نے امروز شاہ مہما سدس تمہارا امروز شاہ مہما سدس تمہارا جبریل با ملائک دربار سدس تمہارا. پر جو تمہیں میں ترجمہ سنایا پھر تمہیں اصلوں سواد آ جائے گا کیونکہ یہ گلاں تے ہر بندہ نہیں نہ جاندا. امروز شاہ شاہاں مہما سدس تمہارا. پیر سید علی احمد علاء الدین صابر کلیری رحمت اللہ تعالی علیہ فرماندے نے لوکو میں او خوش نصیب ہاں جیدی اج کچی جی کلی وچ نبیاں دا سلطان میرا اج مہمان ہے. کہندے نے نبیاں دا سردار میرا مہمان ہے تے جبریل امین جڑے حضور دے دربان نے او بھی نال نے. تے ہن ذرا پتہ اے چلیا کہ جبریل امین بھی سرکار دے امتی نے تے کیونکہ انہاں نوں بھی اجازت ہے نہیں کہ بغیر اجازت دے آؤ بغیر اجازت دے تسی دروازہ کھڑکاؤ گھر وچ داخل ہو. حضرت ام ہانی دے گھر حضور تشریف لے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ